بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، دنیا بھر دے وچ رہن والے پنجابی سنن والے، پنجابی پڑھن والے، پنجابی لکھن والے تے پنجابی سمجھن والے ساریاں ویراں نوں اپنے میزبان نذیر ناجی دا سلام۔ میرا اج دا پروگرام دا مطلب ایہہ ہے کہ جیہڑے لوک مایوس ہو چکے نیں، جیہڑے ایہہ سمجھدے نیں کہ ساڈا ایہہ کم کیہڑا ہونا ہے، لہٰذا سانوں اس لائن چ نہیں لگنا چاہیدا، یا اوہ بندے جیہڑے جدوں وی کوئی کم شروع کرن لگدے نیں تے کجھ آلے دوالے دے جیہڑے لوک نیں، اوہناں نوں ایہہ گل آکھدے نیں کہ یار چھڈ، ٹائم ای ضائع کرنا ای، کسے دا کم تے ایہہ ہوندا نہیں، مہربانی کر تے توں ایہہ کم نہ کر۔ اوہناں سارے لوکاں واسطے اج میں تہاڈے نال اک کہانی سانجھی کر رہیا، اک واقعہ سانجھا کر رہیا کہ ایہہ واقعہ جیہڑا ہے، ایہہ تہاڈی زندگی دے وچ اگر تسی اس واقعے نوں غور دے نال سن لیا تے تہاڈی زندگی دے وچ اک تبدیلی لے آوے گا، اور ایہہ جیہڑی تبدیلی ہے، ایہہ تہاڈے لئی انشاءاللہ بہت اچھی ثابت ہوئے گی۔ تے اس توں پہلاں کہ میں واقعہ تہانوں سناواں، تسی میری سٹوری نوں اپنے دوستاں ول ودھان لئی میرے چینل نوں لائک کرو تے ایہنوں اگے شیئر کر دیو۔ یوٹیوب دے اتے میرے اس چینل نوں سبسکرائب کرو، دوستاں نال شیئر کرو تے اگر تہانوں ایہدے وچ کجھ چنگا لگے تے کمنٹ باکس وچ میری رہنمائی فرماؤ، کیونکہ میں جیہڑا وی اپنا کوئی نواں پروگرام کرنا، اگر تسی میری حوصلہ افزائی کردے ہو تے میں اوہنوں مدنظر رکھ کے تے میں اپنا جیہڑا نواں پروگرام ہے اوہنوں تیار کرنا، کیونکہ میں سمجھنا کہ جس چیز نوں تسی سنو ہی نہ، اوہنوں ریکارڈ کرن دا، اس نوں بنان دا کوئی فائدہ نہیں۔ تے اوہ واقعہ جیہڑا مینوں وی کسے پاسوں پتہ لگا ہے، میں وی کسے کولوں سنیا ہے، میں تہاڈے نال سانجھا کرنا۔ برطانیہ دے کسے دور دراز علاقے دے وچ اک چڑیا گھر، دسمبر جنوری دا موسم، چڑیا گھر دے وچ اک کیبن ہے جیہدے وچ ست بندر جیہڑے نیں، ست باندر جیہڑے نیں اس چڑیا گھر دے اس اک کیبن دے وچ بیٹھے نیں تے اوہ سارے اک دوجے ولوں ویکھ رہے نیں تے پریشان نیں۔ اس کمرے دے چھت دے نال اک کنڈا لگا ہے، اس کنڈے دے نال کیلے ٹنگے نیں، اک لنگر کیلیاں دا ٹنگا ہے، نال اک سیڑھی لگی ہے۔ اگر اوہ سیڑھی اس طرح کر کے لائی گئی ہے کہ اگر کوئی باندر چاہے تاں سیڑھی اتے چڑھ کے تے اوتھوں کیلا تروڑے تے تروڑ کے کیلا کھائے۔ اس حساب نال اوہناں نے اوتھے اوہ پوڑی جیہڑی ہے نا، اوہنوں لایا۔ اس کمرے دے وچ جدوں ستاں باندراں نوں لیاندا گیا تے جدوں اس کمرے دے وچ اوہناں نے بیٹھ کے اپنے آپ نوں تھوڑا جیہا ایڈجسٹ کیتا، اوہناں دی تھوڑی کو جیہی ہوش اوہناں نوں آیا تے چھت ولوں جدوں اوہناں نے ویکھیا تے اوہناں نوں اک لنگر کیلے دا نظر آیا۔ کیلا چونکہ باندر دی کمزوری ہے، اوہ جدوں کیلے ولوں باندراں نے ویکھیا تے اک باندر اٹھیا دوڑ کے، اس پوڑی اتے چڑھیا۔ جدوں پوڑی اتے چڑھیا تے سائیڈ دے اتے اک بندہ بیٹھا سی جیہنے پانی دے وچ، پانی تے پہلے ہی اوتھے بڑا ٹھنڈا سی، سردیاں دا جے موسم سی تے فیر برطانیہ دا ملک سی اور اوتھے بڑی زیادہ جیہڑی ہے سردی سی۔ اس پانی دے وچ اوہناں نے برف پا کے رکھی ہوئی سی۔ جد اوہ باندر سیڑھی اتے چڑھیا تے کیلے ول لپکیا تے اوہناں نے اوہ اک پائپ دے ذریعے باندر دے اتے اک وڈا سارا پائپ جیہڑا پانی دا کھول دتا تے باندر بھج گیا۔ جس بندے کول ایہہ پائپ سی، اوہنے جیہڑے تھلے چھ باندر ہور بیٹھے سن، اوہناں اتے وی اس پانی جیہڑا ٹھنڈا سی، اوہ سٹیا۔ اوہ باندر تھلے لے آیا۔ ٹھنڈا پانی پین نال اوہناں نوں سردی لگ گئی تے اوہ اکٹھے ہو کے بیٹھے۔ تھوڑی کو دیر بعد دوجا باندر جیہڑا ہے، اوہ چڑھیا، اسے طرح اوہدے اتے وی پانی سٹیا گیا۔ تے جدوں اوہدے تے پانی سٹیا گیا تے تھلے جیہڑے بیٹھے سن باندر، اک واری فیر اوہناں اتے پانی سٹیا گیا۔ اوہ وی تھلے لے آیا، اوہدی وی جرأت نہ پئی کہ اوہ کیلیاں دے ول جاوے۔ اک تیجا باندر اٹھیا، اوہ چھال مار کے سیڑھی تے چڑھیا۔ جس ویلے سیڑھی تے چڑھدا سی پیا تے اتوں اک فوارہ آیا ٹھنڈے پانی دا، جیہدے نال اوہ اک واری مڑ بھج گیا تے فوارہ جیہڑا ہے اوہ سدھا دوبارہ اوہناں باندراں اتے وی اس بندے نے ماریا۔ جیہڑے باندر تھلے بیٹھے سن، اوہ کجھ اگے بھجے سن، اوہناں نوں بڑی سردی لگی سی، اوہ ہور بھج گئے۔ تے جدوں فیر چوتھا باندر اٹھیا نا، تے جیہڑا اتوں تھلے باندر لتھا سی نا، اوہنے اوہنوں چپیڑ ماری۔ اک جیہڑا تھلے باندر بیٹھا سی، اک اوہنے ماری۔ اوہ سارے باندر اک دوجے اس باندر نوں کٹن لگ گئے کہ ہن نہ جائیں، ہو سکدا ہے مڑ ساڈے اتے پانی پان تے سانوں سردی لگے۔ ناظرین، کمرے دے وچ کیلے وی ٹنگے نیں، باندر وی موجود نیں، لیکن کوئی باندر جیہڑا ہے اوہناں کیلیاں والے پاسے نہیں جا رہیا، کیونکہ اوہناں نوں پتہ ہے کہ اسیں کیلیاں والے پاسے گئے تے ساڈے اتے پانی پایا جائے گا۔ ناظرین، ہوندا کی اے کہ اوہ جیہڑے چڑیا گھر دی انتظامیہ ہے، اوہ اک باندر نوں جیہڑا بھجیا ہوندا ہے، اوہنوں باہر کڈھدی اے تے اک نواں باندر جیہڑا سکا ہوندا ہے، اوہنوں اوہدی جگہ دے اتے اس کیبن دے وچ لے آؤندے نیں۔ جوں ہی باندر کیبن دے وچ وڑدا ہے تے سجے کھبے ویکھ کے جد اوہ چھت ول دھیان ماردا ہے تے اوہنوں کیلے نظر آندے نیں تے اوہ پریشان جیہا ہو جاندا ہے کہ کیلے تے پئے نیں، لیکن باندر کوئی کیلے والے پاسے جاندا ہی نہیں پیا۔ اوہ بھجدا جس ویلے پوڑی ول، جدوں پوڑی ول بھجدا تے باندر سارے اٹھدے نیں، اوہ سارے اوہنوں اک اک سٹ ماردے نیں، اوہ وی چپ کر کے بہہ جاندا ہے۔ اوہنوں نہیں پتہ ہوندا کہ ایہہ مینوں سٹ کیوں مار رہے نیں، ایہناں نے مینوں کیوں کٹیا ہے۔ اوہ باندر بالکل چپ چی کر کے جتھے اوہ بیٹھے ہوندے نیں، اوہدے نال بہہ جاندے نیں۔ انتظامیہ دا جیہڑا بندہ ہے، جیہڑا ایکسپرٹ ہے، اوہ اک باندر اوتھوں ہور کڈھدا ہے تے باہروں اک سکا باندر اندر گھلدا ہے۔ اوہ جدوں اوہ وی آ کے ویکھدا ہے کہ چھت دے نال کیلے ٹنگے نیں، تے اوہ کیلیاں ول جان واسطے پوڑی ول جس ویلے جاندا ہے تے سارے باندر اٹھدے نیں، جنہاں وچ اوہ سکا باندر وی ہوندا ہے، جیہنوں کوئی پتہ نہیں ہوندا کہ ایہناں نے مینوں کیوں کٹیا ہے، اوہ وی اوہنوں کٹنا شروع کر دیندا ہے۔ ناظرین، اک اک کر کے اوہ جیہڑے ستے باندر نیں بھجے، اوہناں نوں باہر کڈھ دتا جاندا ہے تے نواں باندر جدوں وی لیایا جاندا ہے، اوہ جیہڑے اگے باندر اوتھے بیٹھے نیں، اوہ سارے اوہنوں تونی لاندے نیں، چنگا ٹکا کے کٹدے نیں۔ حالانکہ اوہناں نوں پتہ نہیں ہوندا کہ اسیں ایہنوں کیوں مار رہے ہاں۔ نہ تے اوہناں تے پانی پیا ہوندا ہے، نہ اوہناں نوں ایہہ پتہ ہوندا ہے کہ اسیں ایہنوں کیوں کٹ رہے ہاں، لیکن اوہ دوجیاں دے نال مل کے اوہنوں کٹدے نیں۔ ناظرین، سکے سارے باندر اندر نیں، سارے بھجے باندر باہر نیں۔ جیہڑے اندر باندر نیں، اوہناں نوں کسے نوں وی نہیں پتہ کہ ایہہ مسئلہ کی اے، اسیں جیہڑا نواں باندر آؤندا ہے، اسیں اوہنوں کیوں کٹنے آں، لیکن اوہ کٹ رہے نیں۔ ناظرین، ساڈا وی اج کل ایہہ حال ہے۔ جد وی کوئی نوکری آندی اے، کوئی سلسلہ، کوئی نواں پروگرام شروع ہوندا ہے، مثال دے طور تے تحریک انصاف دی حکومت جیہڑی اے، اس نے آندیاں سار ای ایہہ اعلان کیتا کہ اسیں نوجواناں نوں قرضے دیواں گے، لیکن بہت گھٹ لوک، بہت گھٹ نوجوان جیہڑے نیں اوہ سامنے آئے پنڈاں تھاواں دے وچوں خاص طور دے اتے، کیونکہ اوہناں نوں پتہ ہے کہ نہ تے ساڈی کوئی سفارش ہے تے نہ ہی، میرا مطلب ہے، گورنمنٹ جیہڑی ہے ساڈی، اوہناں نے کدی حامی بھری ہے، لہٰذا اوہناں نے اپلائی نہیں کیتا۔ صرف اوہی بندے اپلائی کردے نیں جنہاں نوں پتہ ہے کہ جناب اسیں ایہہ لے لینا، جس طرح وی ہویا جے دتا تے اسیں لے لینا، جیہڑے بااثر آدمی نیں۔ اوہ جیہڑے ساڈے روایتی نوجوان نیں، جنہاں وچ مایوسی اس حد تک بڑھ چکی ہے، اس حد تک ودھ چکی ہے کہ اوہ سمجھدے نیں کہ ساڈا تے ایہہ کم ہونا ای نہیں، لہٰذا سانوں اگے جان دی لوڑ نہیں۔ اگر کوئی ہمت کرے، کوئی کوشش کرے تے جان لگے، تے سجے کھبے دے جیہڑے 5، 7، 10 نوجوان نیں، اوہ اوہنوں آہندے نیں، یار انجے ایہہ اپلائی کرن تے 500-700 روپیہ ضائع کرنی، مہربانی کر چھڈ دے پراں اپنے، تیرے والدین بڑی مشکل دے نال محنت مزدوری کر کے تے تیرا اپنا اوہناں نے خرچہ پورا کیتا ہے، توں مہربانی کر ایہہ ہور پیسے ضائع نہ کریں۔ اوہ اس حد تک مایوس ہو گیا، جس طرح اوہ باندر جیہڑے سکے سن، لیکن اوہناں نوں گل دا کوئی نہیں سی پتہ، ایہدے باوجود وی جیہڑا نواں باندر آؤندا سی، اوہنوں اوہ ماردے سن۔ میری تمام نوجواناں اگے ایہہ التماس ہے کہ اوہ جیہڑی مایوسی دا جیہڑا اوہناں نے بھورا اتے لیا ہویا ہے، جیہڑی اک چادر، جیہڑا اک کھیس اتے لے کے تے اوہناں نے نگھ لئی ہے، اوہ مہربانی کرن تے اس کھیس نوں لاہ چھڈن، کھیس نہ لاہ کے اپنی ہمت کوشش جاری رکھن۔ اللہ تعالیٰ اوہناں دی مدد فرمائے گا۔ اوہناں دے والدین نے اوہناں نوں بڑی مشکلاں دے نال پالیا اے، جوان کیتا اے، اوہناں نوں پڑھایا اے، لکھایا اے، ڈگریاں اوہناں دی جیب دے وچ نیں۔ اوہناں نوں چاہیدا اے کہ اوہ کجھ نہ کجھ لازمی کرن۔ اگر تے اوہ کجھ کوشش کرن تے انشاءاللہ میرا اللہ سوہنا جیہڑا اے اوہناں دی مدد کرے گا۔ ناظرین، بالکل اوہناں باندراں دی طرح نہ ہو جاؤ جنہاں نوں پتہ ای نہیں تے اوہ بالکل انج جیہڑا باندر اتوں نواں آؤندا اوہنوں کٹدے نیں، حالانکہ اوہناں نوں گل دا نہیں پتہ کہ اوہناں تے پانی وی پایا جاندا اے۔ اسے طرح اج دا جیہڑا نوجوان اے، جیہڑا مایوس ہو چکیا اے، میرا اوہناں نال ترلا اے، میری اوہناں دے اگے بینتی اے کہ اوہ خدا واسطے اپنی کوشش جاری رکھن۔ اللہ مدد کرن والا اے۔ اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہووے۔ ایہدے نال ای اپنے میزبان نذیر ناجی نوں اجازت دیو، کیونکہ میرے اج دے پروگرام دا ویلا مک گیا اے۔ پاکستان زندہ باد۔